السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہی وے فٹی وے خریے تے تے سارے پاسے سارے کول ملنگ آ گئے تے نال اے فقیر بھی چاتی وجے تے اے سا کو شوگر میلا دکھے سی تے چھوٹے چھوٹے بال اے بھی کوئی چیز ہے تے تو سنگ انجوائے کرے سو تے بھائی جان تھوڑا نام کیا ہے؟ سر نا یاد یاد ہاں یار وی پھسا دے یہ ریشی ہے ٹھیک سے تے ملنگ صاحب ہن تھا کی شوگر دکھے سن تو سب انجوائے کرے سو اساں بھی انجوائے کرے ٹھیک ہے زبردست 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 سلام کر دو تے تو سلام کر سلام درختیں دے چار درختیں نارانی سلام واہ واہ جیو جیو دوستو آہا زبردست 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 استاد جی کچھ چوکھے دیوارے لگی تھی ودے کو اپنے نال مہینہ کھن تھیا ودے ہیں تے ایکوں مول کی دا آوی جے یا تھائی کول پکڑیا آوی اے 5000 دا کیتا 5000 دا مول کی دا آوی تے اچھا اے کیا کھویں نراں جی جہاں تک کیا کھندے راں دے اے کھیر پیندے روٹی کھندے تے کیلے اچھا جی انسان کھندے رو تھی جی انہاں دی جب تبھی ہے کہ شاید کہ دوگ دی وجہ کا شاید ایکو انجوائے کہ ہم سارے ایور ڈیٹس ہیں زبردست درخت چڑھا بیٹھے ٹھیک ہے ملان کمال مہربانی اللہ پاک تو کو اس دن میں مہربانی سے کمال مہربانی